اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ستواں سپارہ اور 18واں رکوع۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، فالق الحب، پھاڑنے والا اے دانے نوں، والنویٰ، اور گٹھلی نوں، یخرج الحی، کڈھدا اے زندہ نوں، من المیت، مردہ توں، ومخرج المیت، اور کڈھنے والا مردہ نوں، من الحی، زندہ توں۔ ذلکم اللہ، ایہہ اللہ دی ذات اے۔ فأنیٰ، فیر تسی کدھر، تؤفکون، کدھر بہکے جا رہے ہو؟ یعنی اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کافراں نوں، بالخصوص بت پرستاں نوں، تے جیہڑے سورج تے اگ دی پرستش کردے نیں، بتاں دی پرستش کردے نیں، کسے نے جیہڑا کسے نوں اپنا خدا بنایا، انہاں دے بارے چ اللہ تعالیٰ فرماندے کہ اللہ دی ذات تے اوہ ہے کہ جیہڑی دانے نوں پھاڑنے والی ہے اور گٹھلی نوں پھاڑ کے اوہدے چوں اک کڈھنے والی ہے، پودا، درخت کڈھنے والی ہے، زندہ وچوں مردہ نوں کڈھنے والی ہے۔ اور زندہ وچوں مردہ توں مراد ہے کہ جیہڑے جانور جیہڑا اوہ انڈے دیندے نیں، اوہ زندہ نیں، لیکن انڈا مردہ ہے۔ اور مردہ توں زندہ وچوں، مردہ انڈا ہوندا ہے تاں فیر اوہدے وچوں جانور نکلدا زندہ۔ اور اس طرح اللہ تعالیٰ دی ذات فرماندے کہ رب دی ذات ہے اوہ کہ جیہدے کول ایہہ ساریاں قدرتاں نیں، تے فیر تسی کیہڑے پاسے جاندے ہو پئے، کدھر بھٹکدے ہو پئے، کدھر تسی منہ چکے ہن تے کدھر جیہڑا تہانوں کوئی سمجھ نہیں آندی، عقل کیوں نہیں استعمال کردے؟ فالق الإصباح، اوہ اللہ ہے جیہڑا رات دی تاریکی وچوں صبح نوں کڈھنے والا ہے، اندھیرے نوں پھاڑ کے تے روشنی نوں کڈھنے والا ہے، صبح نوں لے کے آؤنے۔ وجعل اللیل، اور جس نے بنایا ہے رات نوں، سکناً، آرام واسطے، والشمس، اور سورج نوں، والقمر، اور چاند نوں، حسباناً، حساب واسطے۔ یعنی اللہ تعالیٰ نے رات دن بنائے، انہاں دا اپنا اپنا اک اپنے فوائد ہن۔ رات نوں سکون نال آرام کر سکدے ہو تسی، اللہ دی عبادت کر سکدے ہو۔ ہر انسان واسطے جیہڑا مزاج دے مطابق اوہ دن سارا روشن ہے تاکہ تسی وچ کم کاج کر سکو، اپنا رزق تلاش کر سکو۔ اور فیر سورج اور چند نوں بنایا حساب کتاب واسطے، جس طرح کہ اسی حساب لانے آں دناں دا، مہینیاں دا، سالاں دا، شمسی سال وی ہے اور قمری سال وی ہے۔ ایہہ کنے بنائے؟ ایہہ اللہ تعالیٰ نے۔ ذلک تقدیر العزیز العلیم۔ ایہہ جیہڑا اندازہ مقرر کیتا ہے نا، ایہہ اس دا مقرر کیتا ہے جیہڑا سب توں زیادہ زبردست اور سب کچھ جاننے والا ہے۔ یعنی ایہہ اوہ اللہ ہے جس نے سارا نظام بنایا اور اندازے نال بنایا، اور ایسا اندازہ مقرر کرنے والا سب توں زبردست ہے۔ وہو الذی، اور اوہ ہی ہے جس نے، جعل، بنایا، لکم النجوم، تہاڈے واسطے ستاریاں نوں، لتہتدوا، تاکہ تسی سدھی راہ معلوم کر سکو، بہا، انہاں نال، فی ظلمات البر والبحر، خشکی دیاں اور سمندر دیاں اندھیریاں وچ تسی سدھی راہ معلوم کر سکو۔ تے سائنس دا دور ہے، ہر چیز آسان ہو گئی ہے، لیکن پہلے زمانے ہے تو انہاں وچ بندے جیہڑا ہے ستاریاں دے ذریعے راستے معلوم کردے ہیں۔ اللہ فرماندے انہاں راستیاں نوں اس وجہ نال اللہ تعالیٰ نے بنایا۔ قد فصلنا الآیات، بے شک اسی کھول کے بیان کر دتیاں، لقوم یعلمون، اس قوم واسطے کہ جیہڑے علم رکھدے نیں، جیہڑے جاندے نیں۔ ہر طریقے نال دلائل دے کے اسی تہانوں سمجھا دتا ہے۔ وہو الذی، اور اوہ ہے اللہ، انشأکم، جس نے پیدا کیتا تہانوں، من نفس واحدۃ، اک جان توں۔ اوہ رب ہے جس نے تہانوں اک جان توں پیدا کیتا، یعنی حضرت آدم علیہ السلام پیدا کیتا، فیر انہاں توں حضرت حوا نوں بنایا۔ اک توں کتنا زیادہ تہانوں بنا دتا ہے۔ ومستقر، فیر تہاڈے واسطے ٹھہرنے دی جگہ بنائی ہے۔ ومستودع، اور امانت رکھے جانے دی، یعنی تہاڈے واسطے اس دنیا تے رہنے دی جگہ وی بنائی ہے زمین تے، اور فیر جس مرنے توں بعد جیہڑی جگہ ہے، اوہ وی اللہ تعالیٰ نے تہاڈی پہلے ہی مقرر کر دتی۔ قد فصلنا الآیات، بے شک اسی جیہڑا تفصیل نال بیان کر دتیاں نیں اپنیاں آیتاں، لقوم، اس قوم واسطے، یفقہون، جیہڑی حقیقت نوں سمجھنے والی ہے، جیہڑی غور و تفکر کرنے والی ہے، جیہڑی انہاں دلیلاں دی روشنی چ جیہڑا اوہ سمجھ بوجھ رکھ کے تے سدھے راستے تے چلنے والی۔ وہو الذی، اور اوہ اللہ، انزل، جس نے اتاریا، من السماء، آسمان توں، ماء، پانی۔ یعنی اوہی رب ہے جس نے آسماناں توں تہاڈے واسطے پانی اتاریا۔ اگر اللہ دی ذات پانی نہ اتارن، بارش نہ ہووے، تو فیر تے ہر چیز، کوئی اتھے جاندار زندہ ہی نہ رہوے۔ فأخرجنا بہ، اللہ فرماندے نیں، اسی اس پانی دے ذریعے کڈھیا نبات، اگنے والی، کل شیء، ہر چیز، یعنی جیہڑی وی چیز اگنے والی ہے، یعنی پودے، درخت، گھاس وغیرہ، ہر چیز، پھل فروٹ، ساریاں چیزاں جیہڑیاں نیں اوہ زمین وچ اگدیاں۔ فأخرجنا، فیر اسی انہاں وچوں کڈھے، منہ خضرا نخرج، ہن اسی انہاں وچوں کڈھیاں ہریاں ہریاں بالاں، سبز سبز جیہڑے سٹے کڈھے۔ نخرج منہ، فیر انہاں وچوں اسی کڈھے حبا، خوشے، یعنی جیہڑے سٹے ہوندے، متراکبا، اک دوسرے دے اوپر جیہڑا چڑھے، گچھے، سٹے۔ ومن النخل، اور اسی کڈھنے آں کھجور وچوں، من طلعہا، گابے توں گچھے، قنوان دانیۃ، جیہڑے کہ جھکے نیں، تھلے جھکے نیں۔ ایہہ سارا کجھ اسی پیدا کیتا اے۔ وجنات، اور باغات، من اعناب، انگور، والزیتون، اور زیتون دے، والرمان، اور انار، مشتبہا، جیہڑے کہ شکل اور ذائقے وچ اک جیسے نظر آندے نیں، غیر متشابہا، اور بعض الگ الگ نیں، یعنی کجھ تے اک جیسے نیں، شکل و صورت وی ملدی جلدی اے، ذائقہ وی، لیکن کجھ جیہڑے نیں الگ الگ ذائقے وچوں وی اور شکل وچوں۔ انظروا، دیکھو، الی ثمرہ، ہر درخت دے پھل دی طرف، اذا اثمر، جس وقت اوہ پھلدار ہوندا اے، وینعہ، اور اس دے پکنے دی طرف۔ یعنی اللہ تعالیٰ فرماندا اے، غور و فکر تے کرو۔ پہلے سب توں تے ایہہ کہ پانی اتاریا تے ایہہ ساریاں چیزاں اگیاں۔ اگر پانی نہ ہوندا تے کوئی فصل نہ ہوندی، کوئی پھل نہ ہوندا، کوئی سبزی نہ ہوندی، کجھ وی نہ ہوندا، بلکہ انسان وی نہ ہوندا، کیونکہ انسان وی پانی توں بغیر 3 دن توں زیادہ زندہ نہیں رہ سکدا۔ اس توں بعد فیر اللہ فرماندا، پانی اتاریا، فیر بیجاں دے ذریعے جیہڑا تہاڈے واسطے فصلاں جیہڑا اللہ تعالیٰ نے اس زمین وچ پیدا کیتے۔ فیر اوہناں پھلاں ول تسی غور کرو کہ جس وقت پھل پکنے تے آندا اے تے کس طرح جیہڑا نا دیکھو پھلدار ہوندا اے، فیر اوہ پھل پکنے دا جیہڑا عمل اے، ایہہ سارے عمل ایہہ کون کردا اے؟ ان، بے شک، فی ذلکم، انہاں ساریاں چیزاں وچ، لآیات، نشانیاں، لقوم یؤمنون، اللہ تعالیٰ دیاں قدرت کاملہ دیاں نشانیاں اس قوم واسطے جیہڑی ایمان رکھدی اے، جیہڑی مننے والی قوم اے، اوہدے واسطے ساریاں چیزاں وچ نشانیاں۔ وجعلوا، اور بنایا اوہناں نے، اوہناں لوکاں نے، یعنی کافراں نے، شرکاء الجن، اوہناں نے اللہ تعالیٰ نال شریک کنہاں نوں؟ جناں نوں۔ وخلقہم، حالانکہ پیدا کیتا اللہ تعالیٰ نے اوہناں نوں، یعنی جناں نوں اللہ نے پیدا کیتا اے۔ کافر ہن جیہڑے، مشرک ہن، اوہ جناں نوں اللہ دا شریک ٹھہراندے۔ وخرقوا، اور گھڑ لئے، لہ، اوہدے واسطے، بنین، بیٹے، وبنات، اور بیٹیاں، بغیر علم، محض جہالت نال، علم توں بغیر۔ یعنی اوہناں نے گھڑ لئے، یعنی پہلے تاں آہدے جناں نوں اللہ دا شریک ٹھہرایا، جناں نوں اللہ نے پیدا کیتا اے۔ فیر اوہناں نے گھڑ لئے اللہ واسطے بیٹے تے بیٹیاں، محض لا علمی دی وجہ نال، جہالت دی وجہ نال اوہناں نے ایہہ سارے کم کیتے۔ سبحانہ، اللہ تعالیٰ فرماندا اے، اللہ پاک اے، اوہ پاک اے، یعنی اللہ تعالیٰ ذات پاک اے، وتعالیٰ، اور برتر اے، بلند اور بالا اے، عما، انہاں ساریاں گلاں توں، یصفون، جیہڑیاں اوہ بیان کردے نیں۔ یعنی اللہ تعالیٰ دی ذات، نہ کسے دا بیٹا اے، نہ بیٹی اے، نہ اوہنوں کسے دی ضرورت اے۔ ہر چیز اللہ تعالیٰ دی اے، ہر قدرت اللہ تعالیٰ دی اے، ہر طاقت اللہ دی اے۔ تے اللہ تعالیٰ دی ذات سب توں اعلیٰ اور برتر اے۔ اللہ تعالیٰ دے برابر کوئی وی نہیں اے، کوئی اوہدا شریک نہیں اے، کوئی اوہدا بیٹا نہیں، کوئی اوہدی بیٹی نہیں، کوئی اوہدی اولاد نہیں اے، نہ کوئی اوہدی بیوی۔ انہاں ساریاں گلاں توں اللہ دی ذات پاک اے۔ ہر کمی بیشی توں وی اللہ پاک اے، ہر کمزوری توں وی پاک اے۔ تے اللہ تعالیٰ سانوں وی اللہ تعالیٰ دی قدرت نوں سمجھنے دی توفیق عطا فرمائے۔ اگر اسی اللہ تعالیٰ دی قدرت دی معرفت حاصل کر لئیے، ساڈے عمل جیہڑا اے اس طرح کہ درست ہو جان کہ اسی گل کرنے توں پہلے وی سوچیے۔ وما علینا الا البلاغ۔